دعا کرنا رب العالمین جل مجدہ الکریم سونا صدقہ اپنے پاک بندیاں دا حضور پاک سرکار دیاں زلفاں پاکاں دا بخشش و مغفرت فرماوے، اگلیاں منزلہ آسان فرماوے۔ تساں جو اکٹھے ہوئے ہو، میں حاضر ہویا ہاں، ساڈی حاضری نو اکٹھے ہونے نو اللہ رب العالمین جل مجدہ الکریم قبولیت دا شرف عطا فرماوے۔ جڑے دنیا تو ٹر گئے نے مومن ایمان والے، رب سونا انہاں نو اپنی جوار رحمت دے اندر خصوصی تھاں عطا فرماوے، اور سانو سارے نو موت یاد رکھنے دی، آخرت دی تیاری کرنے دی توفیق عطا فرماوے۔ یاد رکھو قبر اور موت ایک ایسی چیز ہے جڑی انسان دے نفس نو ٹھل کے رکھ دیے، نہیں تا انسان اس دھرتی دے اندر شیطان نالو بد تر شیطان بن جاوے، فرعون نالو بد تے فرعون بن جاوے جے اگر اس دے دل دے اندر موت دا فکر اور خوف مولا تعالی دی بارگاہ دی حاضری اور حضوری چیتے نہ ہوئے۔ میں جڑیاں تواڈے سامنے ان مختصر گلاں کرنیاں نے نا جس موضوع تے او قبلہ ہے مومن اور کافر منافق کی زندگی اور موت میں فرق، یہ میں انشاءاللہ العزیز بیان کراں گا۔ اس تو پہلا ایک چھوٹا جا مسئلہ بیان کرنا ہے اس اصال ثواب دی محفل دے حوالے دے نال بیان کر چھوڑا، ذرا توجہ نال بولو سبحان اللہ۔ قرآن و حدیث دے وچوں بے شمار حوالے پیش کیتے جاندے نے، دلیلاں علماء بیان کردے نے۔ سادہ جا بندہ رولے چ رہندا ہے کہ مولوی صاحب اساں ہن کِندی گل منی ہے، وہ بھی تے قرآن پڑھدا ہے، جمعہ پڑھن واسطے مسیتے جانے آ، مولوی تیر شے لا کے کوٹی پا کے جرسی پا کے، سردیاں دا موسم ہے اگر گرمیاں دا موسم ہے جیکٹ پا کے اوتے بہترین ٹوپی رکھ کے تیل لا کے داڑھی اوتے اگے رب دا قرآن رکھ کے آندا ہے او لوگو فلانا فرقہ مشرک ہے، بدعتی ہے، غلط کام کردا ہے، برے کام کردا ہے، انہاں نے کھان پین دے ڈھونگ رچائے ہوئے نے، کدے یارویاں کردے نے، کدے چلیسویں کردے نے، کدے کل خانی دی محفل سجاندے نے، غلط کام کردے نے، وہ بھی رب دا قرآن پڑھ رہا ہوندا ہے۔ اگلی باری جدو دوسرے پاسے جمعہ پڑھن واسطے جانے ہاں، مولوی صاحب وہ بھی سونی شکل دا سونے چہرے دا ہوندا ہے، رب دا قرآن اگے رکھ کے پڑھ پڑھاتا تے دس رہا ہوندا ہے فلانی مسیت والا مولوی غلط بندہ ہے، وہ جھوٹا بندہ ہے، غلط گلاں کردا ہے، ان دی گل نہ سنیا جے، وہ گستاخ رسول بندہ ہے۔ مولوی صاحب اساں سادے جے لوگ ہاں، اساں کِندی گل منیے تے کِندی گل نہ منیے، او بھی قرآن پڑھدا ہے، اے بھی رب دا قرآن پڑھدا وے، او بھی حدیث پڑھدا ہے، اے بھی حدیث پاک پڑھدا وے، ہن او بھی جدوں دین دیاں گلاں کردا ہے، اے بھی دین دیاں گلاں کردا ہے، اے قرآن پڑھ کے تے آکھدا ہے محفلاں انج دیاں منانا تے سالے ثواب کرنا، اے غلط کام ہے، او رب دا قرآن پڑھدا ہے، ایسا پڑھ پڑھ تے حدیثاں پڑھ پڑھ سناندا تے آکھدا ہے کہ لوگاں نو اکٹھا ہونا چاہیدا ہے، اس سالے ثواب دی محفل سجنی چاہیدی ہے، اور ثواب جڑا دنیا تو ٹر گیا ہے اون دے تک پہنچنا چاہیدا ہے۔ ہن خدا دے بندیاں مولوی صاحب تو خود دس اساں کِندی گل منیے، اون دی گل منیے کہ ان دی گل منیے؟ لے ہن میں اج تہاڈے سامنے ایک ایسا ولہ پان لگیا وا، یا میرے ولے دے وچ آ جاؤ گے یا پھر انجے ہی نکل جاؤ گے۔ ذرا توجہ نال بولو سبحان اللہ۔ میں چاہنا بھی ایک مثال دے دیا تاکہ سادے سادے بندیاں نو گل سمجھ آ جاوے، قرآن و حدیث دے نال تے پھر علماء سمجھاندے ہی رہندے نے۔ ایک مثال دینا تاکہ چھوٹے چھوٹے ذہن رکھن والے سادے سادے لوگ انہاں نوں بھی میری گل پورے طریقے نال سمجھ آ جاوے۔ ہن میں گل تواڈے سامنے کراں گا، نتیجہ میں پیش نہیں کرنا، منصف بنایا تانوں، جج بنایا تانوں، ہن فیصلہ تساں کرنا ہے۔ قرآن وہ بھی پڑھتا ہے، قرآن ہی بھی پڑھتا ہے، رب نے عقل دیتی ہے، فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ يَا أُولِي الْأَلْبَابِ، جڑے عقل والے ہیں وہ غور بھی کردے نے تے فکر بھی رکھدے نے۔ گل میں پیش کراں گا، نتیجہ کر کے تے تساں مینوں دینا سچا کیڑا ہے، جڑا ولیاں نوں بھونکدا یا جڑا ولیاں نوں منن والا وے۔ جاؤ اس تے دلیل پیش کر لگا، ذرا توجہ نال بولو سبحان اللہ۔ ادھر ویکھو قبلہ، دنیا دا رواج ہے بندے بندیاں نال ناراض بھی ہو جاندے نے، بندے بندیاں نال ناراض بھی ہو جاندے نے۔ دنیا داری دا اصول ہے
کوئی چودھری بندہ وڈیرا بندہ ناراض ہو جاوے نا، اگلا 4-5 بندے نو اکٹھا کردا ہے، تر جاندا ڈیرے دے تے، ہاں بھی کیویں آیا ہے؟ بندے آخدے نے تو چپ رہ ایسا گل کرنے ہاں جی، بندہ بڑا گناہگار ہے، بڑا سیاہکار ہے، نے تیرا جرم کیتا ہے، تیری نافرمانی کیتی ہے، تیرا دل دکھایا ہے، ہونے اے تیری بول چال دے، تیری ملاقات و گفتگو دے، تیرے نال اٹھن بیٹھن دے، تیری دوستی دے قابل نہیں ہے، پر یاد رکھ اندے وال نہ ویکھ، اندے جرم اندی نافرمانی والے پاسے نہ ویکھ، اساں تیرے کول اکٹھے ہو کے آیا، تو سانو ویکھ، تو اس بندے وال نہ ویکھ، اساں اندی سفارش لے کے تیرے ڈیرے اتے ٹر کے آ گیا، تو اینو معافی دے دے، تیرا اندا جرم معاف کر دے۔ میں ویکھیا ہے چودھری آخدا ہے کی کراں، ناراض بڑا سا، دکھ مینو بڑا چوکھا سی تے میں معاف بھی کو نہیں سی کرنا، پر کی کراں ہن اینے بندے 7-8 بندے میرے دربار پہ آ گئے نے، میرے ڈیرے پہ آ گئے نے معافی منگن دی خاطر، جے میں اگر انہاں نو خالی موڑ دیواں تے پھر میرے ڈیرے دی توہین ہے، میرے دربار دی توہین ہے، وہ میرا ڈیرا وستا نہیں رہے گا، لوگ آکھن گے کیسا چودھری ہے تے کیسا عجیب انسان تے کیسا خدا دا بندہ ہے، بھی اندے دروازے تے پرے گئی ہے، انہیں پرے نو خالی موڑ دیتا ہے۔ سجنا مثال دیتی ہے مہا سمجھاون دی خاطر، جدوں کوئی ساڈا فوت ہو جاندا ہے، جدوں ساڈا کوئی دنیا تو ٹر جاندا ہے، اساں 10-15 بندے اکٹھے ہو کے تے رب دی بارگاہ دے اندر 20 بندے 40 بندے کدے کلا دے موقع تے، کدے ساتے دے موقع تے کدے چریسویں دے موقع تے کدے برسی دے موقع تے رب دی بارگاہ چ جانے ہاں، مولا تیریا نعمتاں دا بھی کوئی حساب نہیں، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، انہاں دا احاطہ بھی نہیں کیتا جا سکدا، تیرے کرم، تیریاں مہربانیاں، تیرے فضل، تیری رحمت، وَأَسْبَغَ عَلَيْكُمْ نِعَمَهُ ظَاهِرَةً وَبَاطِنًا، تو ظاہر تے باطن نو نعمتاں دے نال بھر دیتا ہے، من نطفة خلق فقدر ثم السبيل يسر ثم اماته فاقبر، تو منی دے قطرے وچوں تیار کیتا ہے، مٹی دے نال تو بنایا ہے، نعمتاں تو دتیاں نے، زندگی تو دتی ہے، موت والی نعمت بھی تو دتی ہے۔ جس وقت بندہ دنیا دے اندر لاچار و مجبور ہو جاتا ہے، بڈھا ہو جاتا ہے، جسم کمدا ہے، چھاتی کم رہی ہے، زبان کم رہی ہے، نہ کلام کر سکتا ہے، نہ اولاد بلانا گوارا کر دیے، نہ بھرا بلانا گوارا کر دینے، نہ رشتہ دار گل کرنا مناسب سمجھتے نے، جدو چھاتی کمدی ہے، یار بیلی دور ہو گئے، دوست دور ہو گئے، او بیٹے او اولاد جنہ دی خاطر اپنے آپ نو دین تو دور رکھیا سی، جنہ نو کھواون دی خاطر رجاون دی خاطر حرام کاروبار کیتے، اج وہی اولاد آخدی ہے ابا ساڈے کمرے وچ نہ آیا کر، جدو تو ساڈے کمرے وچ آنا ہے کھنگنا ہے، تیری کھانسی دی وجہ دے نال ساڈی اولاد دی تعلیم خراب ہوندی ہے، پڑھائی خراب ہوندی ہے، جس وقت بندہ کائنات دے اندر ہر پاسوں مجبور ہو جاندا ہے، پھر رب سونا موت والی نعمت دیندا ہے، مولا تو نعمتاں دتیاں اینے کیتی ہے تیری نافرمانی، مولا ایندی نافرمانی والے نہ ویکھ، اس پرے دا صدقہ اے جڑی تیری بارگاہ دے اندر ہاتھ کھڑے کر کے تے فریاد پہ کر دیے، مولا انہاں دے ہاتھ کھڑے ہویاں ول ویکھ، اس بندے دے گناہاں ول نہ ویکھ، او چلیا فیصلہ تیرے ہاتھ وچ میں رکھیا وے، جے دنیا دا ہوے چودھری آکھدا میرے ڈیرے تے آوے، پر اگر میں خالی موڑا میری ڈیرے دی توہین ہے، قسم خدا دی، جس وقت مرن والا بندہ ہوے بھاویں گناہگار پر مومن دنیا تو جاوے، اساں نے جنے کٹھے ہو کے رب دی بارگاہ دے اندر دعا کرنے ہاں، او چودھری دے ڈیرے دی توہین ہے تے رب بھی فرماندا ہے بندہ گناہگار سی، او بندہ سیاہکار سی، ہن ایندے گناہاں ول نہیں ویکھدا، اینی پرے جڑی میرے دربار وچ آ گئی ہے انہاں دے ہتھاں کھڑیاں ول ویکھ کے معاف کر چھڑنا وا۔ فرمایا جیوں دے کی جان یارا سار مویادی تیو جانے جو مردہ
وچی وی یارا اننا پانی اتے خرچ لنیندائی گھر دا ایک بھی چھوڑا وی یارا پیوں بھائیاں تے تو جائے عذاب قبر دا نصیبی اونا دے باہو جڑا وچ حیاتی مردہ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ. اے سجنا یہ چودھری اپنے ڈیرے تو خالی نہیں موڑدا، میرے ڈیرے دی توہین رب رحمان تے رحیم ہے، وہ اپنے ڈیرے تو کیویں خالی موڑ دے گا، وہ اپنے دربار تو کیویں خالی موڑ دے گا. توجہ نال بولو سبحان اللہ. ایک میرا مسئلہ بیان کیتا ہویا مختصراً پورا ہو گیا. ہن اپنے موضوع دے میں چند ایک گلاں بیان کرنا. یاد رکھ لو مومن اور کافر منافق کی زندگی اور موت میں فرق بہت زیادہ فرق ہے. ایک ہے کافر، ایک ہے منافق. یاد رکھو کافر دی اللہ تعالی دی بارگاہ دے اندر گھٹ سزا ہے، منافق دی چوکھی سزا ہے. اللہ فرماندا ان المنافقین فی الدرک الاسفل، وہ تھلے تو تھلے والے گڑیاں دے وچ پیا ہوئے گا. منافق دی بے شمار نشانیاں نے. ایک موٹی جی نشانی ہے، وہ کیڑی؟ ایسی نشانی جڑی اللہ تعالیٰ دے قرآن نے بیان فرمائی ہے. کافر اور ایک ہے منافق. منافق اپنی ہر چال اور اپنی ہر ایک عادت، اپنی ہر ایک صفت منافقت والی لکا سکتا ہے، پر ایک صفت اللہ تعالیٰ دے قرآن دی بیان کردہ ایسی ہے جیڑی صفت منافق نہیں لکا سکتا. او کیڑی؟ منافق کافراں نال تے بے ایماناں نال جاری رکھدا ہے تے دوستی رکھدا ہے. توجہ، اے دل تجھے دشمن کی پہچان کہاں ہے؟ ارے حلقہ یارہ میں بھی محتاط رہا کر، اجڑے ہوئے لوگوں سے گریزاں نہ ہوا کر، حالات کی قبروں کے کتبے بھی پڑھا کر، ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے، کبھی تنہائی کے لمحوں میں بیٹھ کے رو بھی لیا کر. اگلا شعر، اس شب کے مقدر میں سحر ہی کہاں ہے محسن، کئی بار دیکھا ہے اندھیروں میں چراغوں کو بجھا کر. توجہ نال بولو سبحان اللہ. کل سمجھانا اللہ تعالیٰ دے فضل و کرم جلال، پھر اونچی آواز نہ بولو سبحان اللہ. منافق دی نشانی خاص کیڑی؟ کہ وہ کافراں نال تے بے ایماناں نال یاری لاندا ہے، دوستی رکھدا ہے. مادکا دے واسطے کہ میری معاشرے دے اندر عزت بن جاوے، طور بن جاوے، وقار بن جاوے. ادھر رکھے گا دوستی اور یاری تعلق ایمان والیاں دے نال، دوسرے پاسے یاری لاوے گا، دوستی جوڑے گا، تعلق قائم کرے گا منافق بے ایماناں دے نال، کافراں دے نال. پر یاد رکھ لو جڑا ہے نا مومن، اون دی خاص نشانی کی ہوندی ہے؟ او ہر طرح دا گناہ تے کر سکدا ہے پر کدے کافراں نال یاری نہیں لاوندا. کیوں؟ انہاں نوں پتہ ہوندا ہے کہ جو دنیا دے اندر مینوں عزت ہے او کافر دے دروازے تو نہیں لبنی، کافر دے نال دوستی اور تعلق قائم کرن دے نال نہیں لبنی. جڑا منافق ہوندا ہے او عقل پیدل ہوندا ہے، عقل تو فارغ ہوندا ہے، تا کر کے سمجھدا ہے میں کافراں دے نال یاری لاواں گا، دوستی رکھاں گا،
تے میری بن جاوے گی عزت تے وقار تے ٹور بن جاوے گا، پر اس جگ دے اندر بھی ذلیل ہوندا ہے تے قیامت والے دن رب دی بارگاہ دے اندر بھی ذلیل برباد تے خار ہوے گا۔ پر جڑا مومن ہے وہ سمجھدا ہے عزت ہے محمد مصطفیٰ دے دربار تو لبنی، اساں کافراں دے در تے جاواں گے، ذلت تے جتیاں تے کھاواں گے، کدے عزت نہیں پا سکدے۔ تا کر کے وہ سید الخلفاء امیر المومنین فی الامت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا فکرہ تاریخ دیا کتاباں دے اندر چمک رہا ہے۔ آپ نے حضرت سے عبیدہ ابن جراح نو فرمایا سی، اے عبیدہ ابن جراح تو جا رہا ہے بال جنگ کرن دی خاطر، سونے لائے اسا جگ دے اندر ساریا قوماں نالوں ود تے ذلیل تھاں، جے سانو عزت ملی ہے تے دین مصطفیٰ دے نال ملی ہے۔ یاد رکھ جے تو عزت لبے گا دین نو چھڈ کے ذلت تے لب سکدی ہے، کدے عزت نہیں لب سکدی۔ انہاں دین نو سینے نال جلایا وے، رب نے عزت کنج دے دتیاں نے، اس دھرتی دے اندر بھی شاناں مل گئیاں نے، قیامت والے دن بھی عظمتاں مل جاون گیاں۔ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ سمجھ لگی نے کہ کوئی نہ لگی؟ اے منافق دی خاص ایک نشانی۔ یاد رکھو جڑا منافق ہے نا، منافق اون دی زندگی ظاہری طور تے عمل او مومن دے نال رل سکدا ہے۔ توجہ، مومن دا زندگی دا طریقہ کار، اعمال، کردار اور منافق دے کٹھے ہو سکدے نے، کیونکہ کیا کافر تے ظاہری بات ہے چٹا ننگا کافر ہونے تو کفر کرنا ہے، پر ایک ہے منافق، جڑا منافق ہوندا ہے نا اس دی ظاہری زندگی وہ مومن دی زندگی وانگو ہوندی، کیونکہ ظاہری طور تے تو کلمہ پڑھ رہا ہے، جو کافر ہے تے اندر دا ہے، ظاہر تے ہوندا کافر نہیں نا، اندر دا کافر ہے۔ اون دی ظاہری زندگی، اعمال، اٹھن بیٹھن ٹرن پھرن، جویں رسول کریم دے پیچھے منافق نمازاں پڑھدے ہوندے سن، رسول کریم دے پیچھے منافق نمازاں پڑھدے ہوندے سن، تے انہاں مسجد بھی علیحدہ بنائی ہوئی سی، مسجد بھی انہاں نے علیحدہ بنائی، بنا کے منافقاں تے سازش کھیڈی، نبی پاک نو بلایا، آؤ تے ذرا اپنے قدم شریف رکھو نا، منافقاں بنائی مسجد، میرے نبی سرور سرکار نو سدیا، آؤ تے ذرا قدم رکھو تے مسجد دا افتتاح فرماؤ۔ رب نے فرمایا لا تقم فیہ ابدا، حبیبا اس مسجد تے قدم نہ رکھی، یا رب سونیا تیرا گھر ہے، اگو جواب ملتا ہے وہ بھاوے بنایا میرا گھر ہے، پر اس دے اندر ہوندیاں تیریاں توہیناں نے، اس اندر نمازاں پڑھنا لے تیرے خلاف منصوبہ بنا دے نے تے تینوں بکواسا کردے نے، اے ساڈی نگاہ دے اندر کوئی مسیت نہیں، ہاں اس دی ٹانا لٹا وجا دو تے ٹھاتے برباد کر دو، اسا مسیت اپنی اونوں سمجھنے ہیں وہ جن دے اندر ذکر ساڈا ہوندا وے، تعریفاں تیریاں ہوندیاں ہون۔ جڑا منافق ہے نا، منافق اون دی ظاہری زندگی مومن دی زندگی نہ رل سکدی ہے، پر ذہنی سوچ فکر او کدے مومن دے نال رل سکدی نہیں۔ مختصراً نتیجہ پیش کراں کنج کہ جڑا مومن ہے نا، مومن اور کافر جڑا دوسرا، کافر زندگی گزاردا ہے، مومن بھی زندہ رہندا ہے، تھا کردا ہے، جتی پاندا ہے، کپڑے پاندا ہے، شادی بیاہ کردا ہے، اولاد، تعلیم و تربیت، کاروبار، سارا مومن دا بھی ہوندا ہے، کافر دا بھی ہوندا ہے، پر یاد رکھ لو مختصر دو لفظاں دے اندر کہ جڑا مومن ہوندا ہے اس دی زندگی دا ہر ایک کم، اس دی زندگی دا ہر ایک فعل، اٹھنا بیٹھنا، کھانا پینا، شادی بیاہ، اولاد دی تعلیم و تربیت، ہر ایک کم آخرت دی خاطر ہوندا ہے، اون دی نگاہ آخرت اتے ہوندی ہے۔ وہ جڑا منافق ہوندا ہے یا کافر ہوندا ہے او دنیا دے اندر رہندا ہے، دنیا دی خاطر، آخرت دے واسطے کوئی تیاری نہیں کردا، کوئی کام نہیں کردا، آخرت نہیں سواردا۔ مینوں انج آکھن دے جڑا کافر ہے اون دی نگاہ اٹھ دیے تے دنیا تک محدود رہندی ہے، پر جڑا مومن ہوندا ہے اون دی نگاہ اٹھ دیے دنیا تک محدود نہیں رہندی، اس دنیا دے پردیاں نو چیر کے خالق تعالی تک پہنچ جاندی ہے۔ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔
اسے گل نو اللہ تعالی دے قرآن نے بیان فرمایا، سناواں ذرا توجہ نال بولو سبحان اللہ۔ صدقے جاواں رب العالمین جل مجدہ الکریم نا قرآن بولیا وے، فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ رب العالمین دا قرآن سن کے ذرا ڈٹ کے بولنا سبحان اللہ۔ ادھر ویخ سونا رب العالمین جل مجدہ الکریم اپنی لا ریب کتاب قرآن مجید دے اندر فرما رہا وے، فرمایا اے ایمان والے ہو، ایمان والیاں نوں حکم پہ ہوندا وے، بے ایماناں نال خطاب نہیں رب العالمین دے قرآن دا، ایمان والیاں دے نال خطاب ہے۔ ادھر ویخ قسم خدا دی تاں کر کے رب العالمین دے قرآن والے پاسے غور بھی اوہی بندہ کردا وے وہ جڑا ایمان والا ہووے، عقل والا ہووے، شعور والا ہووے۔ اللہ رب العالمین فرماندا ہے اے ایمان والے جدو تساں کلمہ پڑھ لیا وے، مسلمان ہو گئے جے، کلمہ پڑھ لیا وے، پھر پورے پورے دین اسلام دے اندر داخل ہو جاوے جے، ادخلوا فی السلم کافہ۔ رب العالمین فرماندا وے پورے پورے ایمان دے اندر اسلام دے اندر داخل ہو جاوے جے، کی مطلب تہاڈی زندگی دا کوئی کام بھی اسلام تو باہر نہیں ہونا چاہیے، نبی دی شریعت تو باہر نہیں ہونا چاہیے، شادی بیاہ، تعلیم و تربیت، اٹھن بیٹھن، کھان پین، دنیا دا کاروبار، ہر ایک کام تہاڈا نبی پاک سرکار دی شریعت دے مطابق ہونا چاہیے وے، نبی دی شریعت تو باہر نہیں ہونا چاہیے۔ رب العالمین جل مجدہ الکریم دے قرآن مجید دی اس آیت نو سمجھا دیا بزرگاں لوگاں نے مثال دیتی ہے، سمجھانا مدرا توجہ نال بولو سبحان اللہ۔ رب العالمین جل مجدہ الکریم دے قرآن دی اس آیت نو سمجھا دیا بزرگ لوگ فرماندے نے اسلام دی مثال ایک مضبوط کمرے دی، ایک مضبوط قلعے دی ہے، سجے کھبے ٹھوئے نے، سجے کبے سپ نے، جڑا اندر داخل ہو گیا وے، اندر وڑ گیا وے، اندر داخل ہو گیا وے، پورے طریقے دے نال اونے اپنی انگلاں نو وی اندر کر لیا وے، پیر نو وی اندر کر لیا وے، منہ نو وی اندر کر لیا وے، او تے سپ ٹھوئے تو بچ جاوے گا، پر جن نے اپنا انگل دا کوئی حصہ یا پیر، سر وغیرہ بازو نو باہر رکھیا تے پھر ہو سکدا وے کسے پاسو آ کے سپ ڈنگ مار لوے، کسے پاسو آ کے ٹھواں ڈنگ مار لوے، اون دے پورے جسم نو نقصان پہنچنا وے، حالانکہ سارا دا سارا جسم اندر ہے، اگر انگل بھی باہر ہوے گی، انگل نو ڈنگ وج گیا، پورے جسم نو نقصان پہنچنا وے۔ اس طریقے نال جس وقت بندہ مسلمان ہوندا وے، سلامتی والے قلعے دے اندر داخل ہو جاندا وے، پار شیطان اس سب ٹھوئے دی مثال ہے، اے انسان دا دشمن بنیا وے، پہلے دہاڑ تو انہیں ڈنگ مارنا وے، انہیں تیرے میرے ایمان نو برباد کرنا وے۔ اگر کوئی کام تیری میری زندگی دا نبی دی شریعت تو باہر ہویا، جویں اج کل لوگ آکھدے نے مولوی صاحب اے بازار رب دے قرآن دیاں گلاں بازار دے اندر نہیں کریندیاں ہوندیاں، دکاناں تے نہیں کریندیاں، اپنی گلاں نو ذرا مسجد دے اندر رکھیا کرو، اے ساڈی دنیا داری ہے، اے ساڈا دین ہے۔ و سجنا جڑا آکھے وہ دین ساڈا مسجد تک محدود رہ گیا وے اور بازار دے اندر دین دی گل نہ کریا جے، او منافق ہے، بے ایمان ہے۔ قسم خدا دی میرے پاک نبی نے تبلیغ دی ابتدا مسجد تو نہیں فرمائی ہے، او تے بازار تو ہی کیتی ہے۔ میرے نبی نے مسجد دے اندر پہلا تبلیغ نہیں فرمائی، پہلا تے بازار دے اندر ہی آپ نے تبلیغ فرمائی ہے۔ بس سجنا ہن توجہ نال گل نو سمجھا جے، رب العالمین فرماندا وے ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دی اتباع نہ کریا جے، شیطان دی پیروی نہ کریا جے، شیطان دی اطاعت نہ کریا جے، کیونکہ تہاڈا کھلم کھلا دشمن ہے۔ کیوں دشمن ہے؟ جدوں رب العالمین جل مجدہ
مجدہ کریم نے شیطان ابلیس نو اپنے دربار وچوں باہر کڈیا وے، جاندی واری رب سونے نو عرض کردا وے سونیا میں دنیا تو جا رہا وا، میں دنیا دے اندر جا رہا وا، تو مینوں جنت وچوں باہر کڈیا وے، اس آدم دی خاطر تو مینوں اپنے دربار وچوں دور کر دتا ہے تے دھتکار دتا وے، میں دنیا دے اندر جاواں گا، ایندی اولاد دے اگوں ہو کے پچھوں ہو کے سجیوں کھبیوں چارے پاسوں جا کے حملہ کراں گا، توجہ اگوں جاواں گا پچھوں جاواں گا سجیوں جاواں گا کھبیوں جاواں گا، چارے پاسوں جا کے حملہ کراں گا، ایمان برباد کر دیاں گا، جڑے پاسے آپ جاواں گا انہاں نوں وی اسے پاسے لے کے جاواں گا۔ اے گل جدوں رب العالمین دی بارگاہ دے اندر شیطان ابلیس کیتی ہے، حضرت آدم علیہ الصلوۃ والسلام آپ سرکار سن رہے سن، رو پے نے عرض کردے نے مولا کریم میری اولاد دا کی بنے گا، اے تے خون دے اندر گردش کرے گا مر جاوے گا، میری اولاد اپنا ایمان برباد کر پوے گی، انہیں جدوں چارے پاسوں جا کے حملہ کرنا ہوئے میری اولاد اپنا ایمان دے پوے گی، اے جڑے پاسے آپ جا رہا ہوئے میری ساری اولاد دوزخ دے اندر ٹر جاوے گی، اگو رب العالمین دی طرفوں جواب ملیا وے اے آدم پریشان ہون دی لوڑ نہیں ہے، انہیں چار پاسے اپنے کو رکھے نے، اگلا پاسا پچھلا پاسا سجے والا پاسا کھبے والا پاسا، انہیں چار پاسے اپنے کو رکھے نے، پر دو پاسے اسا اپنے کو رکھ لینے، ایک زمین والا پاسا ایک آسمان والا پاسا، جدوں چارے پاسوں جا کے حملہ کرے گا جڑا تیری اولاد دے وچوں آسمان والے پاسے ہاتھ اٹھا کے یا سجدے دے اندر پے کے فریاد کرے گا اسا ایندے تا تو بچا کے جنت عطا فرما دیاں گے۔ فرمایا حسن دیکھ کے بیارا رو تینو دتا کس دلاسا عمر بندے دی یارا گزری جویں پانی وچ پتا سا سوڑی سامی بچے نو سچ کھتے سا اتے پلٹ نہ سکسے پاسا مالک تے تو بیارا لے مگسی بہو رتی گھٹنا مسا سنگی حضرت توجہ نال بولو سبحان اللہ۔ ادھر وے گل کر رہا ہاں رب العالمین جل مجدہ الکریم دے پاک حبیب نے فرمایا وے الدنیا سجن المؤمن و جنت الکافر، میرے نبی نے فرمایا وے اے دنیا مومن واسطے قید خانہ وے اور کافر واسطے جنت ہے۔ کی مطلب ایندا مطلب اے نہ سمجھا جے کہ جڑا مومن ہوندا ہے دنیا دے اندر فاقے غریبی دے اندر زندگی بسر کرتا ہے اور کافر سکھی ہوندا ہے، اون دے کول مال دولت بڑا چوکھا ہوندا ہے۔ نہ کئی کافر دنیا دے اندر انج دے بھی ہوئے نے جنہ کول مال کوئی نہیں، جنہ کول دولت کوئی نہیں، بھکھے مردے نے، اور کئی مومن جدے ہوئے نے جنہ کول وافر مقدار دے اندر مال دولت ہوندا ہے۔ رب العالمین نے دنیاوی اعتبار دے نال بڑا رحم و کرم کیتا ہوندا وے۔ و سجنا اس حدیث دا کی مطلب بندا وے، مفسرین محدثین کرام شارحین فرماندے نے ایندا مطلب بندا وے کہ جویں قید خانہ ہوندا ہے، بندہ قید دے اندر بیٹھا ہوئے اپنی مرضی دے مطابق کچھ نہیں کر سکدا، جنہ دی قید وچ ہوے گا جویں او آکھن کے بندہ اوویں کرے گا، اپنی
اپنی مرضی نال کچھ نہیں کر سکدا. اور جدوں بندہ جنت دے اندر پہنچ جاندا وے جنت دے اندر جویں چاہے گا اللہ رب العالمین اوویں کر دے گا. کوئی پابندی نہیں, کوئی قید نہیں. ہن حدیث پاک دا کی مطلب ہے؟ میرے نبی نے فرمایا وے اے دنیا مومن واسطے قید خانہ ہے اور کافر واسطے جنت. کی مطلب اے جڑا کافر ہوندا ہے دنیا دے اندر اپنی مرضی کردا وے جویں دل کردا وے. ہاں مولوی گل چکرے شریعت دی دین دی قرآن دی آخدے نے اے مولوی صاحب دین دیاں گلاں اپنے کو رکھیا کر. اے جہان مٹھا تے اگلا جہان کس نے ڈٹھا؟ اپنی مرضی دے مطابق ہر ایک کام کردا وے. پر جڑا مومن ہوندا ہے اے دنیا نو قید خانہ سمجھدا ہے, اپنی مرضی دے مطابق کوئی کام نہیں کردا, اوویں کردا وے جویں رب العالمین نے فرمایا وے, جویں پاک حبیب دا حکم ہویا وے. او سجنا جڑا کافر ہوندا ہے او 4 دن دی آزادی لے کے ہمیشہ دی دوزخ والے عذاب دے اندر پھس جاندا ہے. او جڑا مومن ہوندا وے او 4 دن دی قید تے قبول کر لیندا ہے پر ہمیشہ دی آزادی جنت والی پا لیندا وے. ہاں اللہ تعالی دی بارگاہ دے اندر جڑی بندے دی قدر بندی ہے نا او اسے قید دی وجہ نال ہی تے بندی ہے. مثال نہ دیواں سمجھاواں ذرا توجہ نال بولو سبحان اللہ. ہاں ہن آخری گلاں نے وقت تھوڑا جہا رہ گیا, ذرا اونچی آواز نال پھر بولو سبحان اللہ. ہن سجنا سمجھنا میں مثال دینا تاکہ گل سارے نو سمجھ آوے. موسم بہار دے اندر آسمان تو بارش اتردی ہے کہ نہیں اتردی؟ اتردی ہے نا سنگیو. موسم بہار دے اندر آسمان تو بارش اتردی ہے. دریاواں تے جاؤ نا سمندراں دے نال سپیاں پیاں ہوندیاں نے. سپیاں کی پیاں ہوندیاں نے؟ سپیاں پیاں ہوندیاں نے. میرے بل ویکھو سپیاں پیاں ہوندیاں نے. آسمان تو بارش اتردی ہے موسم بہار دے اندر. سپیاں اپنا منہ کھول دیاں نے, آسمان تو قطرے ڈگدے نے. بارش کوئی اروڑی تے ڈگدا ہے, کوئی سمندر تے ڈگدا ہے, کوئی سڑکاں تے ڈگدا ہے, کوئی فصل تے ڈگدا ہے. پر کوئی نصیباں والا قطرہ اس سپی دے منہ دے اندر آ جاندا ہے. کتھے آ جاندا ہے؟ سپی دے منہ دے اندر آ جاندا ہے. آسمان تو قطرہ وہ بھی آیا جڑا روڑی تے ڈگیا ہے, جڑا سمندر تے ڈگیا ہے, جڑا فصل تے ڈگیا ہے. تے وہ بھی قطرہ آسمان تو ہی آیا ہے جڑا سپی دے منہ تے ڈگیا ہے. سپی قبلہ اپنا منہ بند کر لیندی ہے. سجیوں کھبیوں لہراں دے جننے مرضی تھپیڑے وجن نا وہ اپنا منہ نہیں کھول دی, منہ بند رکھ دیے. کدے ادھر کدے ادھر, کدے سجے کدے کھبے, کدے اگے کدے پیچھے, اپنا منہ نہیں کھول دی. کئی دنوں تو بعد ان دے منہ چ آن والا پانی دا قطرہ موتی بن جاندا ہے. کی بن جاندا ہے؟ یا اللہ جڑے بول رہے ہیں انہوں نے موتی سچے نصیب ہو جاون. کی بن جاندا ہے؟ موتی بن جاندا ہے. قبلہ ذہن دے اندر سوال پیدا ہوندا ہے بھی آسمان تو تے او بھی قطرہ آیا ہے جڑا روڑی چ ڈگیا ہے, موتی نہیں بنیا, روڑی چ ڈگ کے تے گند بن گیا ہے. پر جڑا آیا آسمان تو قطرہ تے فصل چ ڈگیا او بھی موتی نہیں بنیا. پر جڑا قطرہ آسمان تو آ کے سمندر چ ڈگیا ہے پانی نہ رل کے پانی بن گیا ہے, موتی نہیں بنیا. پر اے قطرہ جڑا اس سپی دے منہ چ آ رہا ہے اے موتی کیوں پہ بنتا ہے؟ پھر جواب ملیا جننے بھی قطرے آسمان تو آئے نے انہاں قید قبول نہیں کیتی. آسمان تو آزاد آئے سن تے اس دھرتی دے اندر بھی آزاد رہے نے. کوئی گند بن گئے نے تے کوئی پانی بن گئے نے تے کوئی سڑکاں تے رول کے تے خشک ہو گئے نے. نام و نشان مٹ گیا ہے, قطرہ وہی موتی بنیا ہے. وہ جنہیں قید قبول کیتی ہے وہ جڑا آزاد آسمان تو آیا اس دھرتی دے اندر آزاد رہا او موتی نہیں بنیا. انہاں دی خاطر بندے جانا پیش نہیں کرتے, ٹوپیاں نہیں لاندے, غرق نہیں ہوندے. پر جیڑا قطرہ اس سپی دے منہ چ آیا ہے اس نو حاصل کرن دی خاطر
اس موتی نو لبن دی خاطر چھالا مار رہے ہوندے نے، غرق ہو رہے ہوندے نے سمندرا دے اندر. کیوں؟ او قطرہ آسمان تو تے آیا سی آزاد پر قید چ پھسیا ہے تا موتی بنیا ہے. وہ چلیا محض مثال دتی ہے سمجھاون دی خاطر. وہ ہر ایک ماں دی گود چان والا وہ بابا فرید تے بہاول شیر قلندر تے رب دا ولی موتی نہیں بندا، اس ماں دی گود چان والا بندہ ہے وہ جس نے گھر دی چار دیواری دی قید نو سیدہ فاطمہ الزہرا پاک وانگو قبول کیتا ہووے، پھر جڑا اس دی گود چا جاوے او بابا فرید بن جاندا، تیرے علی تاجدار بن جاندا. ہاں سنگیا یاد رکھ لے، ہر ایک ماں دی گود چان والا کدے رب دا ولی نہیں بن سکدا تے موتی نہیں بن سکدا. یاد رکھا جے جویں آسمان تو قطرہ وے روڑی دے اندر ڈگے گند بن جاندا وے، اسی طریقے دے نال ماں آوارہ ہوے، ماں گشتی ہوے، ماں بے غیرت تے بے حیا ہوے، او دی گود چان والا عمران خان ورگا شیطان تے بن سکدا وے، حکومت دا ٹٹو تے بے غیرت تے بن سکدا وے، رب دا ولی نہیں بن سکدا. رب دا ولی اس دی ماں دی گود چان والا بندا وے پر جس نے سیدہ رابعہ بصریہ پاک وانگو اپنے آپ نو گھر دی چار دیواری وچ لکایا ہووے. پھر آن والا مرد کیویں دا بندا ہے، کیویں دی شان پاندا ہے. سید اسماعیل شاہ صاحب بخاری کوکاڑے دی سرزمین دا بے تاج بادشاہ، آپ سرکار صدقے جاواں جا رہے سن تانوں پتہ لگ جاوے وہ جڑے لوسی ماں دی اولاد ہون، نسل بن جاون، بے غیرت تے بے حیا ہون، اے ہر پاسے جتیاں کھاندے نے، ذلیل ہوندے نے، اس ملک دے اندر وی جتیاں کھاندے نے تے گالاں سندے نے، کافراں کولوں وی بارو جتیاں کھا رہے ہوندے نے، دشمن دی آنکھ چاک پا کے کدے ویکھن جوگے نہیں ہوندے. قوم بزرگ فرماندے نے اصلہ نہیں لڑدا، غیرت تے ایمان لڑدا ہے. تا کر کے سید اسماعیل شاہ صاحب بخاری آپ سرکار جا رہے سن، رستے دے اندر ویکھیا وے لالی مری پئی سی، لالی مری پئی ہے، کیڑیاں نے پنجر کھادا وے، بوٹیاں کھا لیاں نے، ہمیں پنجر بچا ہویا وے، پنجر بچا ہویا سی. آپ سرکار دے نال آپ دا مرید جا رہا وے، اونے دل دے اندر سوچا وے ساڈا فقیر ساڈا پیر ایویں ہاتھ دے اندر تسبیح پھڑی پھردا وے، ان دے کول کوئی طاقت نہیں، کوئی کمال نہیں، انگریز بم بنائی جا رہے نے، انگریز ایٹم بنائی جا رہے نے. وہ جویں اج کل لوگ آکھدے نے مولویو تساں تے سوئی تک نہیں بنائی، انگریز نے جہاز بنا لے نے، انگریز نے ویکھو تے سی بم بنا لے نے، آٹم بنا لے نے. بس سجنا جنو ایک گل بندے نے سوچی ہے، مرید نے سوچی ہے، اللہ تعالی دا فقیر اس لالی دے کول گیا وے، آپ نے اتے تسبیح رکھی ہے، لالی اڑ کے درخت تے بہ گئی ہے، او دی اکھاں کھلیاں رہ گئیاں نے، بڑا حیران پہ ہوندا وے. آپ مسکرا کے فرماندے نے وہ چلیا وہ جن دشمناں نو اتنا کچھ دتا وے، ویکھتے تے صحیح سجدہ نو کنا کچھ دے چھڑیا وے. فرمایا ویکھتے صحیح اوئے جن دشمناں نو اتنا کچھ دتا ہے، سجنا نو کنا کچھ دے چھڑیا وے. پر گل ہے غیرت دی، گل کا دی ایک بلا غیرت دی. میں تانوں مثال دینا سجنا سمجھا نا گل. انگریزی زبان ہے نا جیڑی انگریزی زبان، جاؤ لغت دیا کتاباں چکو، پوری انگریزی زبان دے اندر تانوں غیرت دے لفظ دا ترجمہ ہی نہیں ملے گا. غیرت دا لفظ ہی کوئی نہیں. اردو دے اندر، عربی دے اندر، فارسی دے اندر غیرت دا لفظ موجود ہے، پر انگریزی زبان ایک ایسی واحد زبان ہے جس زبان دے اندر غیرت دے لفظ دا ترجمہ کوئی نہیں. غیرت دا لفظ ہی اکا کوئی نہیں. ایمان نہ دسو یارو، جس بولی دے اندر اکا غیرت دا لفظ ہی کوئی نہ ہوئے، اونوں پڑھن والا غیرت مند کتھوں بن سکدا وے؟ غیرت مند تے اس تعلیم نو پڑھن والا بنے گا نا جڑی محمد مصطفیٰ دے طرف آئی ہے، جنوں پڑھن والا بابا فرید بن گیا، عمر فاروق ورگا غیرت مند بن گیا ہے. تینوں دساں بہت شور سنتے تھے پہلو میں دل کا، جو چیرا تو ایک خطرہ خون نکلا. سن
وہ جنہ اللہ تعالیٰ دا قرآن تے نبی دا دین سمجھا سی وہ کنے خیرت تے حیاواں والے ہوندے سن. سناوا ایک گل ذرا توجہ نال بولو سبحان اللہ. ادھر ویکھو قبلہ جس وقت ہندوستان تے پاکستان دی ونڈ ہوئی ہے کی ہوئی ہے ونڈ ہوئی ہے ونڈ آزاد نہیں ہویا. ایک من کہنے لگا انجے تو مسٹر جناح دے خلاف بولتے جو انہیں پاکستان آزاد کرایا. میں کہا کنا تو آکا ہندوا تو میں کہا ہندوا دے تے سا پہلے قیدی کوئی نہیں تھا تے ہے سا قیدی انگریزاں دے. دس تیرا ملک انگریزاں تو آزاد ہو گیا ہے تیرا ملک انگریزاں تو آزاد نہ قانون نہ نظام کوئی ہے تیرے ملک دے اندر آزاد کوئی نہیں. تے پھر پاکستان کا دا ہے پاکستان بنیا ادو ہی سمجھا گے جس وقت اس کے اندر قرآن دا نظام تو محمد مصطفیٰ دا قانون ہوے گا. ایک بندہ مینوں کہنے لگا آخر عجیب گل ہے تو جے تو پاکستان دے خلاف بولنا ہے پھر رہنا وچ کیوں ہے نکل جا جا باہر رہ چلا جا ایتھے کیوں رہ رہا میں. میں کہا جلیا جدو گھر دے اندر کتا وڑ جاوے نا کتے نو کڈیا جاندا ہے آپ گھروں باہر نہیں نکلا جاندا. ہاں انگریز دا نظام قبلہ ایک کتا ہے کتا. ادھر ویخ اج لوگ آخدے نے نواز شریف آوے نہ اے نہ آوے عمران خان آوے اے نہ آوے تے زرداری آوے تے فلانا آوے. بندے بدلو. میں کہا بندے نہ بدلو جھلیو نظام بدلو. پر جنی دیر تک نظام نہیں بدلے گا انی دیر تک کدے آرام سکون چین لب سکتا نہیں. کدے بھی چین امن سکون قرار نہیں لب سکتا. میں تانوں مثال دینا پر جے اگر دکان اتنے پیاں ہون بوتلاں شراباں دیاں شراب دی بوتل پئی ہوے تے پھر آکھیا جاوے کہ شریف بندہ ویچے اوے بدماش بندہ نہ ویچے امیر بندہ ویچے خیانت کرنے والا بندہ نہ ویچے. اس گل دا کی تک بندہ ہے شریف بوے گا تے ویچے گا شراب جے بدماش بوے گا ویچے گا شراب. چلیا تینوں پتہ ہے خوہ دے اندر کتا ڈگ پوے نا بندہ لاکھ بوکیاں کڈے جنی دیر تک وچ کتا پیا ہے نا پاویں 200 دے بجائے 300 ڈول کڈ کدے خوہ پاک نہیں ہو سکدا. خوہ ادو پاک ہوے گا جس وقت وچوں کتا کڈیا جاوے گا. اج جڑے ڈول پہ کڈنا ہے نا اے ڈول لا کڈ بچے جے جڑا انگریز دے نظام دا کتا پیا ہویا وے اس نو کڈ دے. جدو کڈ دیویں گا پھر ماحول معاشرہ اوے دا بن جاوے گا جویں دا میرے محمد مصطفیٰ نے بنا چھڑیا سی. ہاں ذرا توجہ نال بولو نا سبحان اللہ. ادھر ویکھو میں تینوں مثال دے کے مسئلہ سمجھانا وا. کنکاں دا موسم ہے کنکاں دے موسم دے اندر تھریشر لائی جاندی ہے. توجہ تھریشر لائی جاندی ہے کنک نو کڈن دی خاطر. ہن ویکھو سٹا ایڈا سارا ہویا کھڑا وے بھوں وی ہے دانے وی ہیں بھوں تھلے اتے دانے تھلے جانوراں دی خوراک اتے انساناں دی خوراک. جس وقت تھریشر دے اندر پئی جاندی ہے تھریشر انساناں دی خوراک وکھری کر دیندی ہے جانوراں دی خوراک وکھری کر دیندی ہے جانوراں دی خوراک. تھریشر جنی دیر تک تھریشر دے اندر نہیں سی پایا گیا جانوراں دی خوراک انساناں دی خوراک ایک سی کٹھی سی. جدوں تھریشر دے اندر پائی گئی ہے پھر جانوراں دی خوراک وکھری ہو گئی ہے انساناں دی خوراک وکری ہو گئی ہے. جس وقت تھریشر انساناں تے جانوراں دی خوراک اکے پاسوں کڈنا شروع کر دے وے لوگ آکھدے نے مستری نو بلاو زمیندار آکھدا وے جلدی کرو اس تھریشر نو بند کر دیو تھریشر خراب ہو گئی ہے مستری نو ساتھ لیاو کیونکہ تھریشر خراب ہو گئی ہے. کیوں تھریشر اس واسطے خراب ہو گئی ہے انہیں رلا کرنا شروع کر دیتا ہے انساناں دی خوراک اور جانوراں دی خوراک ایک پاسو کڈنا شروع کر دیتی ہے. بس سجنا یاد رکھ لے وہ جدو تھریشر اللہ کرنا شروع کر دے وے تھریشر سمجھ لو خراب ہو گئی ہے. تھریشر نو صحیح کرن دی خاطر مستری دی لوڑ پہ جاندی ہے. اسی طریقے دے نال جڑا مولوی پیر عوام دا بندہ دیوبندی وہابی جمہوریت اسلام ہر شے نو اکٹھا کیتی بیٹھا ہوے یاد رکھ لے ایندی بھی ایمان والی تھریشر خراب ہو گئی ہے. دیکھ لے جدوں دنیا والی تھریشر خراب ہوے پھر مستری دی لوڑ پیندی ہے وہ جدوں دین والی تھریشر خراب ہو جاوے پھر چشتی دی لوڑ پیندی ہے. ادھر ویکھ توجہ مسلمان جدو ہندوستان تے پاکستان دی ونڈ ہوئی ہے مسلماناں دی عورتاں بھی آ رہی سن
میں جڑیاں سکولاں دے اندر نہیں سن گئیاں وہ جنہیں فے بی اے تے ایم اے نہیں سی کیتا صرف رب دا قرآن پڑھیا سی او مسلماناں دیاں بیبیاں آ رہیاں نے پیچھے سکھاں نے آ کے حملہ کر دیتا ہے عزت لٹن دی خاطر سکھاں نے آ کے پیچھو حملہ کیتا ہے اگے ویکھیا خون نے پیچھو سکھ آ رہے نے اگے بھی موت ہے پیچھے بھی موت ہے ایسا وحشتناک ماحول جس ماحول دے اندر شیر دل نوجواناں دے جگر خون ہو جاون پیتے پانی ہو جاون دماغ دے اندر پئی ہوئی قوت فیصلہ جواب دے جاوے پر انہاں مسلماناں دی بیبیاں دے حیا تے غیرت دا اندازہ لگا اگے بھی موت ہے پیچھے بھی موت ہے پر انہاں دے دونوں بیبیاں دے اندر فطرت دا استاد بول کے آخدا ہے او بیبیو تساں گھر دے اندر پڑیاں جے او بیبیاں بھی اپنے آپ نو سمجھا دیاں نے کہ اساں ان پڑھ ہاں اساں کوئی سکول والیاں نہیں اساں اپنی ماں دی گود دے اندر رب دا قرآن سنیا ہے وہ پھراواں دی زبان دے وچوں انڈیا دے کنجراں دے گانے نہیں رب دا قرآن سنیا ہے اپنی باپ دی زبان دے وچوں اکم راہی کنجر دے توڑے نہیں نبی دے فرمان سنے نے اج ساڈی فطرت دا استاد سانو اس گل تے مجبور کر رہا ہے او بیبیو اپنے قرآن پڑھے نو لج نہ لاویا جے اپنے اسلاف بیبیاں دے کردار دے اوتے داغ نہ دے ویا جے اج نہ کافراں نو دس دے ویا جے کہ مسلمان دا ایمان کڈی قوت والا زوردار ہوندا ہے کیویں پہاڑاں نالوں زیادہ مضبوط ہوندا ہے کیویں سمندر نالوں زیادہ وسعت رکھن والا ہوندا ہے مسلماناں دی بیبیاں پیچھو سکھ آ رہے نے اگے خون عزت لٹن دی خاطر پر او سوچ کے اے دل دے اندر خیال لیا کے انہاں کھواں دے اندر چھالا پیا مار دیا نے 90,000 بلکہ 90 لاکھ عورتاں نے چھالا مار کے اپنی جان دے چھڈی ہے پر اے گوارا نہیں کیتا کہ ساڈے جسم نو کسے کافر دا ہاتھ لگ جاوے جاوے میدان دے اندر میں باغ کٹ کے پہ گل کرنا وا 64-65 سال ہو گئے نے سکول بنے نو پاکستان بنے نو جاوے ایک عورت کٹ کے لیاو وہ جیڑی آکھے جندہ دل ضمیر بولے 16 پاس تے آکھے میں مرتے جاواں گی پر اپنے جسم نو کسے غیر دا ہاتھ نہیں لگن دیاں گی چوکاں تے اپنی عزتاں برباد کراندیاں دفتراں دے اندر اپنی عزتاں لٹاندیاں تے ویکھیاں نے پھر یاد رکھ لے تعلیم انہوں نہیں آکھدے جڑی مسلمان دی دھی بہن نو بے حیا تے بے غیرت بناوے حیا تو باہر کر دے وے تعلیم تے انہوں آکھدے نے جنہوں پڑھن والی سیدہ رابعہ بصری تے حضرت تے سیدہ فاطمہ تو زہرا ورگی بن جاوے اگر بندے دے درویش پذیری 1000 امت بے میرد تو نہ میری بطول باش پنہا شو عظیم اثر کے در آغوش شبیر بگیری علامہ فرماندا ہے مسلمان دی دھیے میں درویش دی اگر تو نصیحت یاد رکھے نا جگ مر جاوے گا پر تینو موت نہیں آوے گی کیڑی نصیحت آپ نے فرمایا بطول باش پنہا شو عظیم اثر حضرت سیدہ فاطمہ تو زہرا وانگو اس زمانے دی اکھ تو لک جا تیری گود دے اندر آن والے بھی مولا حسین ہون گے ہاں مولا حسین نے ایویں نیزے تے چڑھ کے قرآن نہیں پڑھیا ہاں ماں جو سیدہ فاطمہ تو زہرا سی جنہیں قرآن پڑھ کے لوریاں دتیاں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے رب العالمین سونا تیرے 4 ایک فکر بولے نے اپنی بارگاہ دے اندر اس نو قبول فرماوے وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین